پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ نام نہاد انسداد تجاوزات مہم کشمیری عوام کو انہاں دی زمیناں اور جائیداد و املاک تے محروم کرنے دے مودی دے ناپاک منصوبے دا باقاعدہ حصہ ہے۔ حالیہ انسداد تجاوزات مہم غیر قانونی عمل دا حصہ ہے جس دی شروعات 5 اگست 2019 وچ مقبوضہ جموں کشمیر دی خصوصی حیثیت دی منسوخی دے بعد کیتا گیا سا۔ ادھر دے رہنے والے کشمیریوں کو انہاں دی زمیناں تھی بے دخل کرنا جڑی نسلاں دے انہاں دی ملکیت وچ ہے، مقبوضہ جموں کشمیر کو اپنا نو آبادیاتی بنانے دی طرف ایک اقدام ہے۔ مودی دی طرف تے مقبوضہ جموں کشمیر وچ زمیناں دے اوتے قبضے دی مہم دا مقصد مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریتی شناخت کو کمزور کرنا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ زمیناں دی بے دخلی مہم مودی حکومت دی نو آبادیاتی آبادکار ذہنیت دا ایک اور مظہر ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تجاوزات کے خلاف مہم مودی حکومت دا کشمیری عوام دے اوتے ظلم کرنے دا ایک اور ہتھیار ہے۔ جموں کشمیر وچ انسداد تجاوزات مہم دا مقصد کشمیری عوام کو اپنی ہی سرزمین دے بے دخل کرنا ہے۔ مودی مقبوضہ جموں کشمیر دی آبادی دے تناسب کو بٹانے دے واسطے ایک دے بعد ایک نت نوئے قوانین متعارف کروا رہا ہے۔ اقوام متحدہ کو فاشسٹ مودی کو مقبوضہ جموں کشمیر وچ نو آبادیاتی آبادکاری دے منصوبے دے اوتے عمل درآمد تھی روکنے دے واسطے کام کرنا چاہیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ اپنے آبادکار نو آبادیاتی ایجنڈے کو اگے بڑھانے دے واسطے اسرائیلی پالیسیاں دے اوتے عمل کر رہا ہے۔ بھارت اور اسرائیل مقبوضہ جموں کشمیر اور ارض فلسطین دے اوتے اپنے ناجائز غاصبانہ غیر قانونی اور غیر آئینی قبضے دی حکمت عملی کو اور زیادہ مضبوطی دے واسطے ایک دوئے دے نال مل کے تیزی دے نال کام کر رہے ہیں۔ مودی سن مقبوضہ جموں کشمیر وچ تحریک آزادی کشمیر کو دبانے دے واسطے فلسطین دے متعلق جبر دا اسرائیلی ماڈل اپنایا ہے۔